بسم اللہ الرحمن الرحیم۔ پرسوں نا مینوں ایم فل کیمسٹری، اک منڈا شانگلہ ہل دا، اوہدا میسج آیا سی، بھائی بڑا پریشان آں، ایم فل کیمسٹری کیتا، اینا پڑھ کے وی کچھ نہیں کر پا رہے، گھر دا خرچہ نہیں چلا پا رہے، تے ویاہ تے ہالے دور دی گل اے۔ میں کہیا، بھائی کنی عمر ہو گئی اے؟ آہندا، 28 سال۔ میں کہیا، جیہڑا کنی دیر ہو گئی جاب کردیاں؟ آہندا، جی 5 سال ہو گئے نیں، 2021 چ ایم فل کیمسٹری کیتا، پڑھائی دے نال نال ہی جیہڑا نا جاب کردا ساں، تے ہن کالج دے وچ پڑھانا تے تنخواہ 42,000 اے۔ ایم فل کیمسٹری کرنا یار بڑا مشکل کم اے، کیونکہ نیچرل سائنسز انگریزی چ پڑھنا، توبہ توبہ۔ میں الحمدللہ ایف ایس سی چ فزکس، کیمسٹری، میتھ تناں چوں ہی فیل ہویا ساں، کیونکہ میرا جیہڑا مزاج سی اوہ سی تاریخ دا، لیکن ساڈے ایتھے ایف ایس سی دا کریز سی۔ اوہ فیر میں 1 سال دے وچ سادہ ایف اے رکھ کے 2 مہینے تیاری کر کے میں 750 نمبر لئے۔ کوئی ایڈا کارنامہ نہیں، لیکن میں ہسٹری آف اسلام رکھی، فارسی رکھی، جیہڑی اے پنجابی رکھی، اوہ ایسے سبجیکٹ رکھے جیہڑے میرے مزاج دے مطابق سن، تے میں کر کے چلو ہی کر گیا۔ گل کہن دا مقصد ایہہ وے کہ اوہ منڈا کہہ رہیا سی، اسی بھا جی، جیہڑا سٹیم انجن نہیں بنایا، اسی تاں پچھے رہ گئے آں۔ او یار، چائنا نے وی سٹیم انجن نہیں سی بنایا، چائنا وی ترقی بعد چ شروع کیتی اے، پر اوہناں اپنی زبان چ لوکاں نوں پڑھایا اے۔ ایس ٹائم اوہ دنیا دے وچ اگے نیں، دنیا اوہناں دے وجود توں کنب رہی اے۔ بہرحال گل ایہہ وے کہ چائنا، جرمنی نے سٹیم، ایہہ صرف انگلینڈ نے سٹیم انجن بنایا اے۔ اسیں سٹیم انجن نہیں بنایا تے ہن اسیں اپنے آپ نوں گولی مار لئیے؟ کی کریے اسیں؟ ساری جنہاں نے سٹیم انجن نہیں بنایا، اوہناں ترقی نہیں کیتی؟ جرمنی، جاپان، جیہڑا اٹلی، سپین، صرف انگلینڈ نے بنایا نا، باقی ساری دنیا ترقی کر گئی اے۔ انگلینڈ نے جو کچھ بنایا، اوہناں نے اپنے بالاں نوں اپنی زبان چ پڑھایا۔ ہن مینوں دسو، ایم فل کیمسٹری تہاڈیاں منڈیاں نے کیتا 2021 توں، آہندا یار کتھے پیدا ہو گئے آں یار۔ ایہہ کی گل اے کہ مطلب اپنے ملک توں اسیں تنگ آ گئے آں؟ کیوں آ گئے آں کہ سانوں ایہناں نے 28-28، اوہدی وچارے دی 28 سال اے، 30-30 سال عمر اے لوکاں دی، ویاہ وی نہیں ہو رہے۔ 42,000 چ مینوں دسو، پاکستان چ تسیں اے سی دے نال رہ سکدے او؟ اے سی نہیں چلا سکدے، گڈی نہیں لے سکدے۔ ایہہ ساڈا بنیادی حق اے۔ ایتھے ہر بندے نے گڈی رکھی اے۔ کی ایہہ تسیں بچیاں نوں اوہناں دی زبان چ پڑھایا ہوندا، اوہ 18 سال دے ایس قابل ہو جاندے کہ اوہ اپنا راہ لبھ لیندے۔ ہن 28 سال دی عمر چ آہندا، بھائی تہانوں اللہ جنت چ گھر دیوے، تسیں میری ٹینشن ریلیز کر چھڑی اے۔ میں کہیا، یار سکالرشپ لبھ جرمنی دی، پی ایچ ڈی واسطے اپلائی کر، ساڈے کول ہن ایہہ ہی راہ اے ایتھوں نسن دا۔ اوہنے اینیاں کو دعاواں دتیاں نیں جیویں میں کوئی بڑی وڈی نیکی کر چھڑی اے۔ لوکاں نوں تساں اینا پریشان کر چھڑیا تہاڈے ایس نظام تعلیم نے۔ تے تسیں آہندے او جی تن کے رکھنا ایس نظام تعلیم نوں پاکستان دے اتے۔ اللہ تہاڈی غلامی دا علاج کرے۔